اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد لامحدود درود پاک صاحب لولاک حضور نبی مکرم شفیع معظم نور مجسم نبی محترم تاجدار الانبیاء حبیب کبریا شافع روز جزا مالک ہر دو سرا سراپہ جود و سخا والی کون مکان شب اسرا کے دولا جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ دے اندر آج دا اس سالانہ عرس مبارک دربار عالیہ رائے پور شریف دے اندر میں اور تسی حاضر ہاں صدر ذی وقار گلشن سادات کی بہار پیر طریقت رہبر شریعت آفتاب ولایت پروردہ آغوش ولایت حضور قبلہ عالم صاحبزادہ والا شان صاحبزادہ پیر سید شبیر حسین شاہ صاحب دامت برکاتم العالیہ سجادہ نشین آستانہ عالیہ دربار عالیہ رائے پور شریف صاحبزادہ والا شان صاحبزادہ والا مرتبت جان نشین حضور قبلہ عالم صاحبزادہ پیر سید محمد رحیل حسین شاہ صاحب دامت برکاتم العالیہ دیگر سادات اکرام علماء اکرام نعتخانہ نشری لسان عقیدت مند حضرات دور دراز تو جتنے شریف فرماؤ اے عرس مبارک دی تقریب سعید بلا تاخیر تقریر شروع توجہ نہ سماعت فرماؤ میں جو حکم حضور قبلہ عالم نے فرما دیتا ہے انشاءاللہ کوشش ہے کہ ادھے پورا اتریا جائے ایک وقت سی کہ عیسائیاں نے میرے نبی دے نال گلاں کیتیاں حضور نو گلاں کیتیاں تے میرے نبی فرمایا بے ایمانو گلاں نہ کرو آؤ میدان لا لینے گلاں نہ کرو میدان لاؤ تے میدان وچ آ جاؤ تے تسی اپنے پتر لے آؤ میں اپنے پتر لے آؤں تسی اپنیاں عورتاں لے آؤ میں اپنیاں لے آؤں تسی اپنیاں جانا لے آؤ میں اپنیاں لے آؤں لوگ قبلہ صاحبزادہ سید مقصود الحسن شاہ صاحب لوگ گلی گلی پھر کے تبلیغ کر دینے تو سانو آن دینے 5 تن پاک نہ ہوندی کہ نہیں ہوندی گلی گلی پھر دینے مسیتوں مسیتی جناب ایک دوجہ دی مسجداں وچ اے رب دا خاص کرم ہے کہ جو عرس دی محفل شروع ہوئی ہے تے رب نے ہوا بھی چھڑ دی سبحان اللہ بن دی نہیں تو جتنی گرمی ہے بغیر پکھیاں تو بیٹھا جاندہ یہ رب دا خاص کرم ہے کہ وہاں بھی چل دی تو جب رب مہربان ہے تو تسی بھی کو مہربان ہو نہیں رب پانی التیان نہ کرو کچھ سبحان اللہ بھی آکھو اے نہ ہوئے کہ قبرستانی بیٹھے ملک شاہ نے اکھر تیرنا پوری زندگی دا کھاتا سے ختم ہو گیا لہذا تی بولو کہ تے اگلی سال پھر آمیں گے پیار نہ لکھو سبحان اللہ نہیں تے او تے لوگ تبلیغ کر دینے گلی گلی پھر کے سانو آن دینے 5 تن پاک نہیں آکھنا میں کہا کی آکھیے انہاں کیا آکھیا کرو سب تن پاک 5 تے مقید نہ رہو کہ 5 ہی پاک نہیں سارے ہی پاک نہیں اسی چونکہ اہل سنت ہی مننا لیں تے مان لیا پاک سارے ہی پاک نہیں سارے ہی پاک نہیں جہاں نہیں سی پاک میرے نبی دے نال لگا رب نے انہوں بھی پاک فرما چھے جرا نہیں سی پاک حضور دے نال لگا تے رب جلدی جلدی کر باہر نکل جائے رب نے انہوں بھی پاک کر دیتا ہے پر اے او 5 پاک نے جنہوں نے پاک بھی رب کیتا ہے تے اعلان بھی رب آپ کیتا ہے تے ہن پڑھیے قرآن تے قرآن وچوں ساڈا تے عقیدہ ہی ہوئے جو قرآن اللہ دا قرآن آندا یا مصطفیٰ دا فرمان کہہ رہی ہے میں 5 تن پاک قرآن وچوں پڑھا پیار نہ لکھو سبحان اللہ پروردگار نے ارشاد میں فقل تعالوا ندعو ابناءنا وابناءكم ونساءنا ونساءكم وانفسنا وانفسكم ثم نبتهل فنجعل لعنة الله على الكاذبين
میرے نبی نے فرمایا آجو میدان لا لینے تسی اپنے پتر لے آؤ میں اپنے پتر لے آؤنا تسی اپنی عورتاں لے آؤ میں اپنی عورتاں لے آؤنا اور میرے نبی دا تزاری پتر ہی کوئی نہیں سلانہ اس سے پاک بچونا جب میرے نبی دا تزاری پتر ہی کوئی نہیں فرمایا حسن تے حسین تسی آ جاؤ اگے کملی والا پچھے امام حسن تے امام حسین اور دیواری میں زارا تو آ جا جنہیں ویلے جان دیواری آئی جدو جان دیواری آئی فرمایا علی تو آ جا علی تو آ جا اگے کملی والا پچھے امام حسن سے امام حسین پھر جلال زارا پاک پر مولا علی ایک پنج تن پاکے اللہ اکبر مسلمانوں ذرا غور کر کے دیکھو توجہ فرماؤ امام الانبیاء سید الانبیاء دے غلام سیرت ابن شام ذکر ہوندہ ہے حضرت مرانا سیال ہم نے سنوٹ رکھے اور اللہ تعالیٰ مزید برکتہ نے حضرت آدم علیہ السلام حضرت ابا تیجا وجود ہی کوئی نہیں دو ہی نہیں باب آدم علیہ السلام نے انجمہ ابا والوے کیا تے ویکے فرما کے ابا تیرے ورکا میری اکھلے سونا تکیہ ہی کوئی نہیں تیجا ہوں دے پھر سی نا حضرت اممہ ابا نے باب آدم والوے کہتے ویکے مان لگے بابا جی جب میرے ورکا سونا کوئی نہیں تے تیرے ورکا بھی سونا تیرے ورگا بھی سونا کوئی نہیں تے اللہ رمائے جبریل کی تے اپلے کھچنا رہ جانے انہوں دوانو جنت ویچ لے جا جنت ویچ لے جا جنہیں بلے جنت ویچ گئے ویکھیا تے جناب جنت ویچ جناب دور ایک تخت تخت ایک بی بی ہے او دے کنہ ویچ بوندے نے گل ویچ گلو باندے سر تے تاجے او دا اینا حسن کہ جنت چمکا پئی مار دیئے حضرت اممہ حبا نے بابی آدم نے پوچھیا بابا جی تسی دے کہندے سو تیرے ورگا حسین ہے ہی کوئی نہیں ایک ہونے جدے کنہ وچ بوندے نے گل وچ گلو باندے سر تے تاجے ایدہ اینا حسن کہ جنت چمکا پہ مار دیئے جناب آدم نے فرمایا میں نو نہیں پتا چل جبریل نو پوچھ لینے حضرت آدم علیہ السلام نے فرمایا پیارے جبریل او بی بی کون ہے تیری تخت تے بیٹھی ہوئی ہے جدے کنہ وچ بجنا بوندے نے گل وچ گلو باندے سر تے تاجے او دا اینا حسن ہے کہ جنت چمکا پہ مار دیئے حضرت جبریل نے فرمایا کی تھی پیارے آدم کوئی عام بی بی نہیں او کوئی عام بی بی نہیں او آخر زمان پیغمبر دی بیٹی فاطمہ بیٹھی پانچ تن دا وجود جدو کوئی بھی نہیں سی علماء مفسری فرماتے نے سیدہ پاک بیٹھیاں نے سر دے تاج تو مراد امام الانبیاء دی ذات تھی گل وچ ایک کنہ چپوندیاں تو مراد امام حسن تے امام حسین دی ذات ہے اللہ اکبر تے گل وچ گلو بند تو مراد مولا علی دی ذات ہے ادھر بھی پانچ تے ادھر بھی پانچ نے پانچ تن پاک دایتنا غلام ہمیں میں فکر کے وقت اخیر دائے غلام میں سیدہ فاطمہ دا غلام میں سیدہ فاطمہ دا غلام میں سیدہ فاطمہ دا مینو فکر کی وقت اخیر دائے پنج تن پاک دایتنا غلام ہمیں آئیے مسلمانوں پنجان دی گل کرا تے وقت بڑا چاہیے مولا حسن حسین دی گل کرا تے عنوان بڑا لمائے اج گلو دی کریے جرا سلطان الاولیاء ہے جرا ولیاں دا سردار ہے جنوں جرا مولا مشکل کشائے حاجت روائے جرا نبی دا ویر ہے صحابہ دا مشیر ہے کل سنیا دے پیران دا پیر ہے حضرت مولا علی
فرماندے نے مولا علی دی اماں جان جناب فاطمہ بنت اسد فرماندے نے میں کعبے دا طواف کری سنو ذکر مولا علی سادات دے بوئے تے بیٹھے ہیں یہ بڑا سخی کرانا ہے نبی دی آل دا کرانا ہے سنو فاطمہ بنت سے فرماندے میں کعبے دے طواف کر رہی ہوں جو میں چوتھے چکر تے آئی تے درد شروع ہوئی میں مشرق وال گئی مغرب وال گئی شرق مغال جنوب وال گئی کتے بھی ٹوئی نہ لبی میں پھر کعبے آ گئی آ کے عرض کی میرے مولا میں تیرے گھر وچ اے مصیبت آ گئی ہے تیرے پاسے جاواں حضرت فاطمہ بنت فرماندی نے جناب میرے کنا وچ آواز آئی فاطمہ بنت اسد پریشان نہ ہو تو بھی میری ہے گھر بھی میرا ہے اون والا بھی میرا ہے فرماتے نے یکا یکی ہویا کعبے دی دیوار شک ہوئی اندروں آواز آئی فاطمہ بنت اسد پریشان نہ ہو اندر آ جا فرماندیاں نے میں اندر گئی مولا علی دی اماں جان فرماندیاں نے میں اندر گئی پھر دیوار انجائی ہو گئی جی میں کدی کچھ ہویا ہی نہیں سی علی دی ولادت کعبے وچ ہوئی پتر نو جنم دیتا ایک رات دوجی رات تریجی رات تین راتاں تین دن علی پر مولا علی دی اماں فرماندے میں کعبے دے اندر لئی اللہ پر تینہ دنہ تو بعد میں کعبے نکلی کہ سدھی کھارے آ گئی میرے نبی نو پتا چلیا میرا ویر آ گیا ہے آنکھو آنکھو سبحان اللہ میرا ویر آ گیا ہے صحابہ دا مشیر آ گیا ہے حضور اولے اولے کراما کراما پیار نال پریت نال محبت نال انس نال ٹر دیا سدھے گیت جا کے میں چاچی مبارک ہوئے اللہ پتر دیتا ہے چاچی مبارک ہوئے حضرت فاطمہ بنت اسد نے خیر مبارک آکے نال یکاں چترو آگئے عرض کی فرمایا چاچی اماں اللہ پتر دوے چلو کی خوشیاں کر دینے تسی روئے کیا ہوا حضرت فاطمہ بنت اسد نے آپ نے فرض کی تھی پیارے دل نواز پتیجیا اللہ نے پتر بڑا سونا دیتا ہے ایدے نین نقش بڑے سونے نے ایدے ہاتھ بڑے سونے نے ایدے پیر بڑے سونے نے ایدہ چہرہ بڑا سونا ہے پر رونی داوا ترے دن ہو گئے نے انو دنیا تی آئے نہ یکاں کھول دے نہ موہ بول دے حضور مسکرائے فرمایا چاچی پس سے گلو پریشان ہونی ہے پئی لیا میں نو وکھا میں بیکھا ایک کونے جرا اکھا نہیں کھول دا موہ نہیں بول دا میں نے کہا جسے میں دیکھا ایک کون ہے این جزور نے قبلہ پیر جی آتے بدائے اے نبی ہے اون والا علی ہے اے نبیان دا سلطان ہے اون والا ولیان دا سلطان ہے حضور جدو نبی دا وجود علی نہ لگا علی دا وجود نبی نہ لگا اللہ اکبر نبی نے ہاتھ ہیں پھیلائے علی نے کھول دی آنکھیں اللہ پر نبی پاک دے وجود نبی پاک دے ہتھاں تے علی پاک آئے علی نے جناب علی دا وجود نبی نہ لگا نبی دا وجود علی نہ لگا جدو حضور دے ہتھاں تے علی آیا علی نے انج کر کے اکھاں کھول لیا ہن علی دی دنیا تے آیا 3 دن ہو گئے تے اکھ نہیں کھلی حضور دے تاں تے اکھ کھول لئی ہن علی دی اکھ کھلی ہے سیدھی ڈائریکٹ چہرے مصطفیٰ تے لگی ایتھے تے اچھی سبحان اللہ پڑھ دی نا اکھ بند ہوئے تے دیدار مصطفیٰ ہوئے علی ہوئے جن اکھ کھلی ہے تے دیدار مصطفیٰ ہوئے اگے علی اکھ نہیں سی کھولدا شاہ جی ہن علی اکھ بند نہیں کردا ٹک ٹکی بن کے ویندا پیا تے آندا کی ہوے گا اے تن میرا اے چشم ماوے میں مرشد ویکھ نہ جا ہو لکھ لکھ چشمہ ایک کھولا ایک جا ہو اتنا ڈٹھیا اے میں نو صبر نیا
اور کدول پہ جا او سر یک مرشد دا دیدار ہے با او مرشد دا دیدار ہے با او مرشد دا دیدار ہے با مینو لکھ کرورا ہے جا ہو مولا علی پاک نے میری گل سنو انج زور دے ہتھاں تے مولا علی پاک آئے اکھ کھولی تے چہرہ مصطفیٰ تے لگی ٹک ٹکی بن کے ویندا میں عرض کیتی پیارے علی اگے اکھ نہیں سی کھول دے ہن اکھ بند نہیں کردے کی پہ ویندے ہو تے علی پاک نے ضرور آکھیا ہوے گا اس صورت نو میں جانا تھا کہ جانے جہانا تھا سچ آقا تے رب دی میں شانا تھا جس شان تو شانہ سب بنیا و سبحان اللہ اکھو یا سبحان اللہ مایا جمل کا مایا حسن کا ماں اکمل کا کتھے میرے علی کتھے تیری ثنا کتھے میرے علی کتھے تیری ثنا مشتاق اخی کتھے جائے اگے پتہ کی ہوندا سی اس دور اندر بچہ پیدا ہونا تینوں بلند پالا پہاڑی تے لے جانا ادھر سپ نے ہونا تے انہیں سونگنا تے جے بچہ لا لیے تے سونگ کے ٹر جاندا رہا بچہ آرام دا ہی تے ڈنگ مار کے مار چھڑنا جدو مولا علی دی ولادت ہوئی تے مولا علی پاک نو چکیا چک کے کھڑیا اے میرے علی ویکھیو جدو مولا علی پاک نو کھڑیا نا تو ادھروں سپ آیا علی کون ہے علی کون ہے سنو جدو سپ آیا تے مولا علی نے نگے نگے ہاتھاں نال ادھروں بھی سپ نو پھڑیا پھر ادھروں پھڑیا انج کر کے کھچیا تے دو ٹوٹے کر چھڑیا سبحان اللہ مینوں قسم کرا لو میں پیران دے قدمہ جی بیٹھا جنی مہنگائی پاکستان چ ہوئی ہے میرا کوئی قصور نہیں جی تسی میرے نال ناراض ہو کے بیٹھے ہو میں ککھ نہیں جی کیتا جو کیتا ہے باجی مریم نے کیتا ہے تے اگوں بھی جو کچھ ہونا ہے باجی مریم نے کرنا میرے نال تے کو بولو اچھی یا کو سبحان اللہ نہیں کوئی گل نہیں 5-5 ہزار لبدا پے اسی گل دا لبدا وے تسی باجی مریم تے کہہ سکدے کہ نہیں کر سکدے اور تے کچھ بھی نہیں آکھنا سبحان اللہ میں کدوں کچھ آکھیا سبحان اللہ اللہ اکبر مسلمانوں ذرا غور کر کے ویکھو مولا علی نے انج 2-3-4 ٹوٹے کر دیتے تو بے ایماناں نے آکھیا ایک ہی کیتا جے عرص پاک وچ آن والے میرے نبی دی عاشق تے صادقو او نبی دے غلاموں پوچھے کہن لگے کی کیتا جے ایک ہی کیتا جو پتہ کیویں چلے گا حلالی کرا تے حرامی کرا میرے نبی مسکرا کے فرمایا ہن حلالی تے حرامی وچ فرق کڈن لئی کسے جناب سپ دی لوڑ نہیں فرق کڈنا ہوے پتہ کرنا ہوئے حلالی کرا تیرامی کرا میں میرے علی دا نام لے آجے جے علی دا نام سن کے خوشی ہو جائے تے پھر سمجھ لے آجے حلالی ہے جے علی دا نام سن کے متھے بٹ پائے اب کو سمجھ جائے آجے ایدہ قصوری کوئی نہیں سارا قصوری ہے اسے لئے تے جناب ساڑھے استادی گرامی علامہ حافظ مشتاق احمد سلطانی رحمت اللہ علیہ آپ آندے سن ایک بزدل بندہ ایک حرامی بندہ علی دا نام لائے ہی نہیں سکتا علی دا نام لانا ہمیں پھر باں کھری کر کے تے سینہ چورا کر کے تے پھر صدات دبوا ہوئے تے عرص مبارک ہوئے تے دیوانے بیٹھے ہوں تے ایسے لے تے سیانے سارے حیدریا اسا حیدری رہنا دم دم ہر ویلے
اسا علی علی کہنا ہے دم دم ہر ویلے اسا علی علی کہنا ہے سارے حیدریاں اسا حیدری رہنا ہے وہ دم دم بولو یا دم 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 ہر ویلے اسا علی علی کہنا ہے لالچ نہ دے وہ حیدر دی باندھی نو سونا کی کرنا چاندی نو ہوئے بس پیر علی سادہ زیور تے کھینا وہ دم دم ہر ویلے اسا علی علی کہنا ہے وہ دم دم ہر ویلے اسا علی علی کہنا ہے میں اگلی گل کرا محبت نال مرشد کامل دے سامنے بے کے ایک واری ہاتھ چکے علی پاک دا ذکر کرو سامنے یار دا چہرہ ہوئے تے ذکر مولا علی دا ہوئے تے ہاتھ چکے آنکھوں تک اگلی گل کریے دم دم ہر ویلے اسا علی علی کہنا ہے وہ دم دم ہر ویلے اسا علی علی کہنا ہے وہ دم دم ہاں ہاں دم دم ہر ویلے اسا علی علی کہنا ہے مولا علی ہوتے ہوئے نا تے حضور نے فرمایا علی لوگ کعبہ بیکھنے باروں تس دن تو کعبے دے وچ سے یہ کعبہ اندروں کیوں نہیں بیکھیا کہ اندروں کڈا سونا ہے مولا علی نے جڑا عرض کی یا نبی اللہ میں سا اسد اللہ جتھی آیا اسی بیت اللہ وچ 360 سن غیر اللہ تے عرض یہ کی تھی مولا اکھ اودو کھلے جدو آ جائے محمد رسول اللہ ہے انہوں علی آندے نے سنو نبی پاک صلی اللہ علیہ وسلم چاچی اممہ اکھے جی اکھے اینو گسل دیتا ہی اممہ فرمان دیا نہیں سونے میں تے گسل نہیں تھا چاچی اممہ ادھا نہ رکھیا ہی اکھے کوئی نہ اینو گرتی دیتے اکھے کوئی نہ حضور نے اپنے تنہ گسل دیتا حضور دی اکھاں چتروں چاچی اممہ عرض کر دی سونے کہ میں نے چپ کرو نہ پہ پیار ہونا گل کی فرمایا چاچی آج میں نو ویلا یاد آگیا ہے آج علی نو پہلا گسل میں دے رہے ہیں جدو میرے تے وقت آئے گا علی آخری گسل میں نو دوے گا میں نو آخری گسل علی دوے گا حضرات چاچی امائدہ نہ رکھے کہ کوئی نہ حضور نے جا آسمان نال ویکھیا راوی لکھ دے آسمان نال ویکھے تے حضور نے تھلے مو کیتا تے مو تھلے کر کے فرمایا چاچی جی اجازت دوے تے دا علی نہ رکھ دئیے چاچی آندھی سونے جدو میں تیجے چکر تے آئی تے میرے کنہ میں چوانو دی فاطمہ بنت اسد پتر نو جنم دیویں ایدہ نا علی رکھ دیویں سونیا ایک زمینی نا نہیں ایک اسمانی نا ہے راوی لکھ دے کہ حضور نے انج آسمان ال ویکھیا تے ویکھن دا مقصد یہ سی ربا اینو کلیا بھی تو ہے ہن نا دا سیدھا کی رکھنا ہے ہن تو ہی ہوتا سیدھا کی نہ رکھنا ہے چاچی نو گرتی دیتی ایک کوئی نہ حضور نے علی دا منہ کھولیا قبلہ پیر سید محمد شبیر حسین شاہ صاحب دامت برکاتہم العالیہ حضور مولا علی دا حضور نے جو منہ کھولیا منہ کھول کے علی دی زبان تے اپنی زبان رکھ دیتی کسے نو گرتی چاچے نے دینی ہے کسے نو مامے نے دینی ہے کسے نو تائے نے دینی ہے او جنو گرتی چاچا دوے پتر چاچے تے جا سکتا ہے جنو گرتی ماما دوے پتر مامے تے جا سکتا ہے تے جنو گرتی نبیان دا سلطان دوے
اللہ اکبر جناب مولا علی مولوی اشرف علی تھانوی کرامات صحابہ لکھ دے جامعہ مسجد کوفے دے اندر مولا علی خطبہ پہ خطبہ دیندیاں مولا علی نے فرمایا میں علیاں پوچھو میرے کولو ستے زمینہ تے ستے آسمان دی گل پوچھو میرے کولو پوچھو میں علی دیا تو جواب دیاں گا سارے چپ کر گئے اللہ نے میں جبریل حکم یا رب جلیل فرمایا انہاں تے بولنا کوئی نہیں جا تو یوں ہی ٹر جا جبریل بندہ بن کے آیا جبریل بشر بن کے آیا آکے حضور دے سامنے کھلو گیا کہنے لگا یا علی بڑا بڑا سبداوا کیتا جے سوال پوچھا جواب دیو گے فرمایا پوچھتے صحیح جبریل آندہ سونیا دستے صحیح ایس ویلے جبریل کتے وے مولا علی منبر تے بے کے انج ویکھیا پھر زمین ال ویکھیا فرمایا آسمان تے بھی جبریل کوئی نہیں روئے زمین تے بھی جبریل کوئی نہیں ایس ویلے یا میں جبریل یا تو جبریل میں تے علی جبریل ہو کے میں نو پیا پچھنے دس جبریل نے کی کم چھوڑیا پیارے علی انہا علم کتوں لے آجے فرمایا میرا کمال کوئی نہیں میں کسے کالج وچ نہیں گیا کسے یونیورسٹی وچ میں نہیں گیا یہ میرا کمال نہیں محمد عربی دی زبان دا کمال ہے اے حضور دی زبان دا کمال ہے آئیے اگے چلیے کون ہے علی آخری گل کرا چونکہ کہ چادر پوشی بھی ہے پھر لنگر شریف بھی ایسا کھانا ہے سبحان اللہ اور لنگر والی تے بولو سبحان اللہ اے یاد رکھو اپنی اولاد نے دسیا جے میرے نبی نے جان لگا میں دو چیزاں دے کے چلیا ایک اللہ دا قرآن دے چلیا ایک اپنی اولاد دے چلیا انہاں دی تابعداری نہ چھڈیا جے انہاں دا دامن نہ چھڈیا جے تے الحمدللہ سادات دے دردی نوکری کرو تے پھر ویکھ رب تینوں رنگ کی ملوں گا